بس بس۔ میں کہیا بکرے پہلاں دانا پا لواں، اوہ باہر ای رکھ کے فیر میں پتیلا رکھ تا اوویں۔ میں کہیا اوہ تھلے ذرا گوڈے مودے مار کے تھلے بہہ کھانا پیندا ایویں، میں کہیا چلو آسانی ہو جائے گی۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ آج کا ولاگ رہے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ۔ پرندے بولن ڈئے نیں۔ جو گھر دا کم ہوئے گا، روٹین ہوئے گا، سب بہن بھائی نال شیئر کراں گے۔ تے اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے۔ ایہہ نا پتا نہیں کیہڑا پرندہ اے، اوہ بولن ڈیا اے۔ بیٹھا اے نال دی دیوار دے اُتے۔ ایہہ اے وی ایدھر اینا شور شرابہ نہیں ہیگا، جیویں اوس مکان وچ شور شرابہ سی، کافی وڈا کارخانہ سی، بہت زیادہ شور شرابہ سی، ایہہ نہیں ہے ایدھر۔ بس یا فیر پرندہ بولے یا میں بولاں، کنی تیز آواز آ رہی اے۔ اوہ میں بکرے دانا بنایا سی، ناشتہ ماشاءاللہ کر لیا سی ساریاں نے۔ بس۔ تے میں کہیا ہن میں گھر دا کم کردی، کیونکہ نویں مکان شفٹ تے ہو گئے آں، 2-3 دن ہو گئے نیں۔ اج کل میں ویڈیو نہیں بنائی سارا دن، کیونکہ سامان لیاندے نیں، اوہ رکھیا، اور کل ایہہ کہ نال ای جیویں وی لیاندا نا سامان، کچھ رات سمیٹ لیا، کچھ کل فیر ٹائم لا کے میں اور اقرا نے بڑی ہمت مار کے نا اسیں کل سامان جیویں جیویں جتھے رکھیا گیا، رکھیا گیا۔ میں کہیا رکھ دئیے، بہن کھلون واسطے جگہ بنائی اے، فیر ایہہ کہ آپے آہستہ آہستہ سیٹنگ ہوندی رہے گی۔ اور تھکاوٹ سی بہت زیادہ، فیر طبیعت وی خراب سی، اس وجہ توں کل میں ویڈیو نہیں بنا سکی۔ میں کہیا چلو اج دی روٹین سب بہن بھائیاں نال شیئر کردے آں۔ تو آج کچن دا حال دیکھدے آں کی بنیا اے جی۔ اور مینوں نا چھوٹا لگا اے کمرے نا، اوہ چوڑائی چھوٹی لگی۔ بھائی کہن لگے وی پیٹی نہیں باجی لنگھنی کمرے چ، تے میرے بس ذہن نے کم نہیں کیتا وی چلو میں دھاگا ناپ کے دیکھ لواں، شاید لنگھ جاوے۔ تے اودوں بعد تھکاوٹ سی اور گرمی اینی سی، میں کہیا وی چلو تسیں رہن دے، ایویں کرو نا، تسیں ایتھے برانڈے چ لا دیو، فیر ندیم دی طبیعت صحیح ہوئے گی تے کوئی 4 دن ٹھہر کے میں وی ٹھیک ہوواں گی۔ فیر میں کہیا سکون نال اندر جائے گی پیٹی، فیر اندر کر لے، کیونکہ اندر کمرے وچ فیر ای سیفٹی ہوندی اے۔ بندے نوں کتے نہ کتے تے ظاہر آ جانا پے ای جاندا انسان نوں۔ چلو ہن تے ندیم طبیعت نہیں صحیح، اوہ گھر ہوندا وا، چلو میں جانی جے بچے گھر آ، کتے نہ کتے انسان ایہہ وی تالا وجا، بچے ہوندے نوں ٹینشن نہیں ہوندی۔ چلو فیر میں کہیا ہجے تے ایتھے رکھو پیٹی، فیر ایتھے رکھ دتی میں ہجے۔ اور ہجے سارا کھلارا نا ایویں پیا اے ہجے۔ جیویں جیویں سامان پھڑ کے میں رکھی گئی کہ چلو کوئی جگہ بن جائے بہن دی۔ ہن ایہہ کہ آہستہ آہستہ سیٹنگ کراں گے، لیکن ایہہ کہ چولہا ہجے باہر رکھاں گے، کچن ہجے باہر ای، روٹی روٹی، ہانڈی روٹی باہر ای کراں گے۔ گرمی بہت زیادہ اے اور بہت زیادہ سیک اے، کیونکہ ہجے 2 مہینے گرمی دے آ اور چبارا اے، چبارے اُتے ویسے وی گرمی ہوندی زیادہ۔ میں لیندی نہیں سی مکان، کیونکہ اگے مکان چبارے لیا سی اور اوتھے وی بہت برے حالات سی، پتا بہن بھائیاں نوں۔ بس نہیں سی ملدا پیا، مجبوری سی۔ میں کہیا چلو ایہہ وی مہینہ ڈیڑھ ہے وا گرمی، مڑ کے اگے موسم چینج ہو جائے گا، جنا تک گزارا ہوئے گا اوہ کراں گے۔ اگر گزارا ہوندا رہیا، چلو اگے سردی وی سکون دی لنگھ جائے گی تاں ٹھیک اے، نہیں لنگھے گی تے اللہ وارث اے۔ ہن میں کہیا ایہہ وی ہولی ہولی میں نا تھوڑا تھوڑا کھلارا سمیٹدے آں، ایہہ سمیٹاں گے، سمیٹیا جانا اے، جے ایویں پیا رہیا تے ایویں ای پیا رہے گا۔ ظاہر اے کوئی مہمان ای آ جاندا اے، کھلارا پیا نہیں اچھا لگدا۔ باقی ایہہ وی جیہڑا کمرے وچ بچیاں دے سکول کھل جانے نیں کل توں، انشاءاللہ بچیاں نے سکول جایا کرنا اے جی، اور ٹیوشن تے پہلے ماشاءاللہ جاندے۔ آ گئی اس کمرے میں۔ ہاں جی، میں کمرے چ آ گئی سی اور صندوق اجے آہ پیا ہویا، منجی ڈاہ کے صندوق ایتھے رکھ دتا۔ اوہی وی جیہڑی چیز ہتھ چ آئی نا، پھڑ کے منجی ڈاہ کے میں رکھی گئی وی باہروں جیہڑا کھلارا چکیا جاوے، چارپائی ڈاہن نوں جگہ بن جے، بن گئی سی۔ باقی میں بسترے بسترے وی اوہ ایتھے لا تے نیں، جیہڑے باہر پئے ہوئے سی، اوہ فیر میں میز رکھ کے اُپر رکھ دتے نیں۔ ڈرمی ایہہ پئی اے، باقی ہجے کھلارا وی ہجے نہیں اینا چکیا گیا، آہستہ آہستہ ہن چکدے آں۔ جتھے جتھے کپڑے نیں، اوتھے اوتھے سمیٹ کے رکھدے آں کمرے۔ لیکن ایہہ وی صحیح اے، ایہہ کمرہ تھوڑا چھوٹا اے اور دوسرا کمرہ تھوڑا جیہا وڈا اے۔ ہاں جی، اس توں اوہ وی کمرہ دکھانے۔ کمرے دی اقرا نے صفائی کر لئی اے جی، ایہہ دیکھو جی۔ اس کمرے چ صرف بیڈ رکھیا اے بس، اور کوئی چیز نہیں اے۔ چٹائی وچھا تی جھاڑو لا کے، تپڑی وغیرہ لا کے بس، اور کوئی ایدھر چیز نہیں پئی ہوئی وادھو۔ بالکل کمرہ صاف اے۔ ایہہ کمرہ وڈا اے اور اوہ کمرہ تھوڑا جیہا چھوٹا اے۔ ایہہ اک پیٹی، ایہہ کہ سکون نال اودھر رکھاں گے، آ جائے گی پیٹی۔ ایہہ کہ چلو پیٹی وغیرہ صندوق ہر چیز اودھر پئی رہے گی، باقی ایدھر بیڈ، جیویں کہ سردی آ جانی اے اور منجیاں فیر ایدھر ایسے کمرے ڈاہ لاں گے اور سون دی سیٹنگ اس کمرے چ بنا لاں گے۔ اور سردی دے وچ کچن دا کم کچن وچ رہے گا، اوہ فیر وی ہانڈی روٹی کچن چ، ایہہ وی اوتھے سکون وی ہوئے گا۔ لیکن ہجے تے گرمی اے، ہجے تے ایہہ کہ باہر میرا ارادہ کہ میز رکھ کے نا اوہدے اپر چلھا رکھ لاں گے اور سکون نال باہر ہی کھانا بنا لیا اور اوتھے بیٹھ کے کھا لیا۔ لکھ رہیا سکول دا کم، بس تھوڑا جیہا رہ گیا سی، بس ایہناں the complete ہو چکیا اے اور چھٹیاں ختم۔ کل توں جان گے جی انشاءاللہ سکول۔ بس تھوڑا کم سی اور کہہ رہے سی اقرا مینوں لکھوا دیو۔ اقرا دا کم تے لکھیا گیا اے، کمپلیٹ ہو چکیا اے۔ میں بنان لگی سی ہن چاہ، میں کہیا چاہ بنانی آں میں۔ سویرا دور اندھیرا، خالق دکھایا سچا۔ پیارے پیارے نبی ہمارے، ان کو اپنی جان سے پیارے، وہ کرائے تو آباد۔ سویرا دور اندھیرا، خالق دور آباد، دنیا کا اندھیرا۔ ماشاءاللہ جی، منیب سبق یاد کر رہیا سکول دا، ہوم ورک ایہناں دا پورا ہو چکا، کمپلیٹ ہو گیا اے۔ خالق۔ اور سکول اللہ کرے کہ کل کھل جانے ایہناں دے۔ تے کل توں جان گے سکول۔ اور انکل آنٹی سلام تے کر لو۔ انکل آنٹی، السلام علیکم۔ اور نہا کپڑے چینج کر لئے، متھے تے دیکھو پاؤڈر لایا۔ کہندا گرمی لگدی اے، میں پاؤڈر لانا جی، متھے تے لا کے پاؤڈر۔ اور ہن اپنی پڑھائی چ مصروف نیں۔ ماشاءاللہ یاد آ، میں کہیا اقرا نوں کہن تسی سناؤ، پڑھدے نیں، سکول جاندے نیں، آندا وی اے تہانوں سبق، سناؤ۔ مدینہ منورہ میں کھجوریں کثرت سے پیدا ہوتی تھیں۔ ارد گرد سے لوگ کھجوریں خریدنے کے لیے مدینے میں روانہ ہوئے۔ ایک مرتبہ کچھ لوگ کھجوریں خریدنے کے لیے مدینے میں روانہ ہوئے۔ سفر کرتے کرتے ماشاءاللہ جی، وہ لوگ جب آندا پیا اے، پڑھدے پئے آ، شکر اللہ دا، بچے وی ٹر پئے آ۔ ایسے واسطے مکان میں نزدیک لیا اے کہ میں دور جاواں گی، فیر مینوں سکول دا مسئلہ ہوئے گا، فیر ایدھروں ہٹا کے اودھر پاواں گی۔ چلو ایہہ کہ بچے ہن پڑھن لگ گئے نیں، پڑھدے رہن گے۔ تنگی تے ہے، مشکل تے ہے، چلو ایہہ کہ بچیاں دی خاطر بڑا کجھ کرنا پیندا اے۔ چلو ایہہ آ وی چلو بچے پڑھ جان، ایہناں دا مستقبل بن جائے۔ چلو ساڈا تاں جیویں تیویں گزارا ہو گیا، آن والا وقت جیہڑا نا پتہ نہیں کس طرح دا آ رہیا اے، لیکن بہت حالات برے نیں۔ چلو پڑھ لین گے، کجھ نہ کجھ چلو بچیاں دا بن جائے گا۔ اور جی میں بنان لگی چاہ، میں کہیا ندیم چاہ بنا کے دیواں، دوائی تے اوہناں دی کل دی ختم ہوئی اے، کہندے چل چاہ بنا دے۔ اور بس مکان چینج کیتا بہت مشکل، پیسے کجھ ہے سی، کجھ کر کرا کے مکان دا کرایہ بھریا، مکان دی چابی لے لئی۔ بس ہن اگے دوائی میں نہیں لیا سکی۔ ہن دیکھو کدوں کوئی پیسیاں دا انتظام، گنجائش ہوندی اے، فیر دوائی لیا کے دینی آں، کیونکہ ننگ پینے شروع ہو گئے دوائی دے۔ ظاہر آ پورا کورس کرن گے تے ٹھیک ہون گے، آرام آئے گا۔ مینوں سگوں پریشانی لگ گئی اے کہ دوائی ختم ہوئی ایہناں دی، ہن کیویں دوائی آئے گی؟ اور گھر دے بس حالات وی خراب ہو گئے نیں کجھ بس، اور راشن نالوں وی پریشانی اے بس جی۔ اللہ وارث اے، اللہ تے ڈوری سٹی ہوئی اے، دیکھیو ہن کی بندا اے۔ ماشاءاللہ جی، چاہ بن گئی اے۔ دیکھیے جی، آ جائے جس بھین بھائی نے چاہ پینی اے، آ کے ساڈے نال چاہ پی سکدا اے۔ اور باہر امرود ویچن والا آیا جی، امرود پیڑے لے لو جی۔ اور میں وی پی لئی سی، تھوڑی جیہی بچ گئی، تھوڑی میں پی لئی۔ اور ندیم ماشاءاللہ اٹھ کے بیٹھے ہوئے نیں۔ السلام علیکم۔ ندیم اٹھ کے بیٹھا وا ماشاءاللہ۔ ایہہ سب بھین بھراواں دی بدولت، اوہناں دی مہربانی، اوہناں دی دعاواں نیں۔ الحمدللہ پہلے نالوں بہتر اے۔ لت تے وزن نہیں اے، باقی ایہہ کہ ورزش ورزش میں ایویں کری جانا، بیٹھ جانا میں۔ اور ماشاءاللہ ہتھ وی صحیح اے۔ کجھ ریحانہ دی مہربانی، کجھ بھین بھراواں دی دعاواں۔ ایہہ وی سجی لت دے اتے الٹی لت رکھ کے نا، اوہنوں سجی لت نوں ہلاندے رہندے آ، فیر اوہ وی حرکت رہندی، لت کہندے ہلدی رہندی آ۔ تے چلو حرکت ہوئے گی، ناڑاں گرم رہن گیاں۔ کجھ میں ورزش کر دینی، کجھ آپ ہن ماشاءاللہ بہت ہمت کردے نیں، ایس گلوں آپ وی بڑی ہمت کردے نیں۔ کجھ بھین بھراواں دعاواں نیں، اللہ دا شکر اے، اللہ تعالیٰ نے مہربانی کیتی اے، ٹھیک نیں۔ اور انشاءاللہ ہور مزید ٹھیک ہو جان گے۔ لیکن ایہہ کہ اج دوائی دا کل دا نانگا پے گیا، 2 دن اگے دوائی ایہناں دی ختم ہوئی اے۔ اور اگے دوائی دے لیاواں گے، لیکن ہجے وی بس گنجائش نہیں اے تھوڑی جیہی، جیویں کوئی انتظام ہوئے گا پیسے دا۔ باقی الحمدللہ اللہ دی بڑی رحمت اے، میں ٹھیک ہو چکیا واں۔ باقی ایہہ کہ چلیا نہیں جاندا، انشاءاللہ اللہ دی مہربانی نال ٹرن we ڈے پاں گا۔ دکھ جنا مرضی وڈا ہووے، کدی محسوس نہیں کیتا۔ اگر دکھ نوں دکھ سمجھو نا، دکھ بہت وڈا ہو جاندا۔ دکھ نوں کدی دکھ نہ سمجھو، دکھ دیاں فیر جانیاں دیکھو۔ بس جی، اللہ تعالیٰ صحت دیوے، تندرستی دیوے ایہناں نوں۔ اور اج میرے کپڑے وی دھون والے ہوئے، لیکن گرمی بڑی، سرف منگا لیا کوئی تھوڑا جیہا پیا، میں کہیا ہن ٹھہر کے دھوواں گے، تھوڑی چھاں اے تھوڑی جیہی۔ بہت زیادہ گرمی، دھپ اے، ٹھنڈے ہوئے فیر دھوواں گے، دل نہیں کرن ڈیا کہ دھون نوں کپڑے۔ تے باقی ایہہ وا حوصلہ نہیں ہاری دا، جدوں مکان چینج کریے نا، تنگی تے آندی اے۔ اج نہیں تے کل اللہ مہربانی کر دے گا، کوئی مسئلہ نہیں۔ بس پریشانی تے ہے ای اے بھئی مکان چینج کرو، واقعی پریشانی بہت آندی اے۔ بس اللہ تعالیٰ دور کرن والا اے، اوہ کر دے گا۔ جی ایتھے کردے اسیں اپنی ویڈیو دا اینڈ۔ بھین بھائی، فیر ملاں گے اچھا جیہا ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔